الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله العظيم ایک دفعہ صلاة والسلام پڑھو الصلاة والسلام علیکہ یا رسول سب پڑھو الصلاة حمد و صلات بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد صاحب صدر گرامی قدر علماء کرام اے میرے سر تاج نے مسلک دی بہار نے علماء میری زندگی دی بہار میرے مسلک دے علماء نے میں انہاں دی جتی نہ لگن والی مٹی دی برابری بھی نہیں کر سکدا اللہ منو تو انو علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے محترم مکرم چودھری محمد الطاف صاحب انہاں دے مدعو کرن نال میں تواڈی زیارت کرن واسطے حاضر ہوئے ہیں قبلہ استاذی گرامی جانشین شیخ الحدیث صاحبزادہ حافظ محمد حامد رضا صاحب انہوں نے منو خاص اس پروگرام والوں آکھیا کہ جو دیوالی دے چودھری الطاف صاحب پہ پینڈ دے لوکاں نو ناراض نہیں کرنا انہوں نے ٹائم ضرور دینے تو میں ہر حکم دی تمیل کر کے ان چند کڑیاں تو نواز کرنا ہے اس تو بعد میں کالا کمنا کپورو والی جا کے واز کرنا ہے دے اللہ تعالیٰ انتظامیہ دا انتظام توڑا پہنا میرا آنا علماء دا پہنا اللہ قبول فرمائے قرآن پاک چوں چند سارے کلمات طیبات تلاوت کرندہ میں شرف حاصل کیتا ہے اس دے زمن دے اندر چند ساریاں مروزات تو سا نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نہیں اے بڑی خوشی ہوئی ہے کہ تواڈے قرب و جوار وچ اے عیسائیت دا سلسلہ چھوڑ کے تے حضور دی غلامی وچ آئے ہیں چودھری الطاف صاحب دی عزت بڑی کاوش رہی اور یقیناً محفل وچ ماشاءاللہ کی نا ہے نا محمد توقیر صاحب اللہ اس نوجوان نو عزت دے برکت دے کامیابی دے کامرانی عطا فرمائے اور تسی بھی جدو محفل مکے تے اے کی ناجی دا محمد کاشف اے دنال مصافہ کرے آجے سواب ہوئے گا اے نواں مسلمان ہے پچھلے سارے گناہ توپ گئے حضور نے فرمایا جی تو صدقے دل نال توبہ کر لوے نا پچھلے گناہ معاف
تے فیملی دے کنے 6 افراد دارہ اسلام چ داخل ہوئے نے اللہ انہوں نے ہمیشہ استقامت نصیب فرمائے تو قیر صاحب دی کاوش نو اللہ تعالیٰ قبول فرمائے قرآن پاک چوں میں جڑی تلاوت کی تھی اللہ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تواڈا ذکر تواڈی خاطر بڑا بلند کر چھڑے ہے یا اللہ ذکر کنہ کو بلند کیتا ہے اللہ فرماندہ ہے جتھوں تک میں خدا دی خدائی ہے اتھوں تک میرے سونے حبیب دی مصطفیٰ ہے یا اللہ صرف ذکر بلند کیتا ہے فرمایا نہیں محبوب دا ذکر بھی بلند کیتا ہے تے محبوب دا جسم بھی بلند کیتا ہے اس مقام تے اگر حضور پاک دے معراج دا ذکر چھیڑا بڑا طویل موضوع ہو جانا ہے جس موضوع تے میں گفتگو کرنا چاہنا او اے ہے وَرَفَعْنَا لَكَ ذکر اکثارے قرآن پڑھو وَرَفَعْنَا لَكَ ایک گل یاد رکھو قرآن ہر بندے دی زبان تے نہیں چڑھ دا قرآن صرف وہ دی زبان تے چڑھنا ہے جی دی زبان نو اللہ پسند کردہ ہے پڑھو ذرا وَرَفَعْنَا لَكَ اے گوڑے تھلے کرو تُزانو ہو کے بیٹھو قرآن پڑھو وَرَفَعْنَا لَكَ اے الفاظ میری تقریر دی جان نے اسا ساریاں دی بخشی دا سامان ہے میرا ایمان ہے جنہیں قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی چونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے جغرافی دا علم قرآن دے اندر ریاضی دا علم قرآن دے اندر سائنس دا علم قرآن دے اندر ٹیکنالوجی دا علم قرآن دے اندر زمینہ دا ذکر قرآن دے اندر آسمانہ دا ذکر قرآن دے اندر مشرق دا ذکر قرآن دے اندر مغرب دا ذکر قرآن دے اندر شمال دا ذکر قرآن دے اندر جنوب دا ذکر قرآن دے اندر معرفت دیاں باتاں قرآن دے اندر تصوف دا ذکر قرآن دے اندر چاند دا ذکر قرآن دے اندر ستاریاں دا ذکر قرآن دے اندر سورج دا ذکر قرآن دے اندر پہاڑاں دا ذکر قرآن دے اندر چوٹیاں دا ذکر قرآن دے اندر حجر دا ذکر قرآن دے اندر شجر دا ذکر قرآن دے اندر حضرات چریند تے پریند دا ذکر قرآن دے اندر حضرات توجہ دیا جائے عرض کرنا چاہنا مکہ دیاں باتاں قرآن دے اندر مدینے دے تذکرے قرآن دے اندر انسان دی پیدائش دا تذکرہ ذکر قرآن دے اندر ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر موت دا ذکر قرآن دے اندر قبر دا ذکر قرآن دے اندر قیامت دا ذکر قرآن دے اندر معاشر دا ذکر قرآن دے اندر نبیان دا ذکر قرآن دے اندر صدیقان دا ذکر قرآن دے اندر شہیدان دا ذکر قرآن دے اندر ولیان دا ذکر قرآن دے اندر ہر چیز دا علم قرآن دے اندر ہے تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عدامہ بن کے نازل ہویا ہے حضرات ہر چیز دا علم قرآن دے اندر ہے کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عدامہ بن کے نازل ہویا ہے میری سرکار صحابہ نو خطاب کرن ذکر قرآن دے اندر حضور غلامہ دی تربیت فرمان ذکر قرآن دے اندر حضور میدان جہاد واسطے صحابہ نو لے کے جان ذکر قرآن دے اندر حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر حضور احد دے اندر ذکر قرآن دے اندر حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر حضور پہاڑ دے اتے ذکر قرآن دے اندر حضور غار دے اندر ذکر قرآن دے اندر حضرات میرے نبی مکہ دے اندر ذکر قرآن دے اندر حضور مدینہ دے اندر ذکر قرآن دے اندر حضور سفر دے اندر ذکر قرآن دے اندر حضور حضر دے اندر ذکر قرآن دے اندر حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ ذکر قرآن دے اندر علم نشرہ دا سینہ ذکر قرآن دے اندر حامیم دے کنڈل ذکر قرآن دے اندر یاسین دا سیرہ ذکر قرآن دے اندر والامرو کا دی جان ذکر قرآن دے اندر یاسین دے خوبصورت اندان ذکر قرآن دے اندر میرا نبی اپنی زلفانو تیل لگائے ذکر قرآن دے اندر حضور چادر لے کے بستر پہ
آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر نو اتارن تے ذکر قرآن دے اندر میرا نبی اپنی زلفاں چہرے تے لے آئے تے ذکر قرآن دے اندر حضور چہرے تو زلفاں ہٹان تے ذکر قرآن دے اندر حضرات معراج دی شب میرے نبی لا مکان دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیاں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے سراپا نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماندا ہے اللہ کونی کو اس پاک پکیزہ کتاب وچوں اعلیٰ تے افضل کتاب وچوں کتاب شفا وچوں نعرہ رسالہ اے صوفی صاحب میرے نال بڑی محبت کر دینے اے جمیں توڑی مسیح تے اج باہر ہار لے کھلوتے سننا اے جمعہ نے دن بھی بابے دی بیری انجی جی تو ماؤنا تے ہار لے کھلوتے ہوندے نے اے بڑی محبت پیار کر دینے انگریزی ماں دے پہلے 2 جمعے بابے دی بیری جڑی مسجد نہ کمیاراں لی اوتھے حاضری میں دینا اے بڑی محبت اگلے 2 جمعے پھر گجرا نے پڑھانے ہوندے نے انگریزی مہینے دے پہلے 2 جمعے ایتھے میں حاضری دینی ہوتی ہے حضرات توجہ ہوئے اس پاک پکیزہ کتاب وچوں اعلیٰ تے افضل کتاب وچوں کتاب شفا کتاب مبین کتاب لا ریب وچوں جیڑی بات میں تسا نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا اللہ فرماندا ہے ورفعنا لکا ذکرک تسی عزتدار لوگ کو قرآن کریم دا مطالعہ کرو قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں کیتیاں نے سورہ مریم علماء میں نلو بہتر بیان کر دیں اللہ فرماندہ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا چونکہ میرا نبی ہے صدیق ہے سچا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر بھی کر تسی پورا قرآن پڑھ لو رب نے کسے جگہ تے ایک گل بیان نہیں فرمائی وَذْكُرْ فِي الْكِتَابِ محمد صلی اللہ علیہ وسلم کیا قرآن پڑھنے والے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر کر یا حضرت احمد دا ذکر کر نا رب فرماندہ ہے کائنات آلیو آدم دا ذکر تسی کرو نوح دا ذکر تسی کرو شیش دا ذکر تسی کرو ابراہیم دا ذکر تسی کرو اسماعیل دا ذکر تسی کرو موسیٰ دا ذکر تسی کرو عیسیٰ دا ذکر تسی کرو کائنات آلیو نبیان دا ذکر تسی کرو تے رہی گل نبیان دے سلطان دی وارفانا لاکا ذکرک او دا ذکر میں بڑا بلند کر چھڑے آئے اللہ نے یہ بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت باسعادت ہوئے گی اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا اور مسجد وچ جائے گا قرآن دا ناظرہ پڑھے گا پھر حفظ کرے گا پھر ترجمہ پڑھے گا پھر کتاباں پڑھے گا پھر مولوی بنے گا پھر مفتی بنے گا پھر مفکر بنے گا پھر محدث بنے گا پھر پیر بنے گا پھر خطیب بنے گا پھر ممبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیری اشانہ بیان کرے گا فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسی حافظ دا محتاج نہیں تیرا ذکر کسی قاری دا محتاج نہیں تیرا ذکر کسی نعت خان دا محتاج نہیں تیرا ذکر کسی نقیب دا محتاج نہیں تیرا ذکر کسی خطیب دا محتاج نہیں تیرا ذکر کسی مفتی دا محتاج نہیں تیرا ذکر کسی محدث دا محتاج نہیں تیرا ذکر کسی شیخ الاسلام دا محتاج نہیں تیرا ذکر کسی پیر دا محتاج نہیں کسی امیر تے غریب دا محتاج نہیں سونیا جیڑا جیڑا تیرا ذکر کرے گا اودی بخشیدہ سامان بنے گا کوئی کرے یا نہ کرے وارفانا لاکا ذکرک اساں تیرا ذکر بڑا بلند کر چھڑیا ہے ورفانا لاکا سارے قرآن پڑھو ورفانا لاکا ذکرک ایک اور مقام قرآن کریم جے تسی سارے رل کے سبحان اللہ پڑھو تو میں پھر اللہ دا قرآن پڑھو ویسے تو میں توڑی مسیح تے پہلی باری آیا غالباً تو منو تو توڑی مسیح ویک کے تو میرا دل باغ ہو گیا تو منو تو پتہ نہیں تو سارے پینڈ دے یا پنڈو باہر دے بھی بندے ہیں
دل تے کردا ہے تواڈے کلے کلے بندے دے ہاتھ چما تساں مسجد بڑی سونی بنائی مسجد بڑی سونی بنائی ہے اگر سنو کپڑا چنگا پایا ہوئے نا تے بندے دی پرسنالٹی دا پتہ لگدا ہے مکان چنگا بنایا ہوئے تے بندے دی کاروباری پوزیشن واضح ہوندی ہے مسجد چنگی بنائی ہوئے تے بندیاں دے پنڈ والیاں دے ایماناں دا پتہ چلدا ہے انہاں دی محبت ہے اللہ تعالیٰ قبول فرمائے میرا نام عبدالحمید چشتی ہے انہاں دی محبت ہے چلو بندے جوش وچ ہر نالے عشق وچ ہر چیز ہی قبول ہے عشق جو ہویا اچھا توجہ ہوئے حضرات اللہ دا قرآن 27 سپارہ آفت جی 27 سپارہ سورۃ الرحمن سنو ذرا اللہ دا قرآن سبحان اللہ پڑھو ذرا رب عالم نے قرآن اندر اعلان فرمایا ہے اللہ فرماتا ہے کملی والے ایک ویلا آئے گا کل من علیہا فان ہر چیز فنا ہو جائے گی اللہ فرماتا ہے سونیا ہر چیز ختم ہو جائے گی انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جان گے چرند تے پرند ختم ہو جان گے اے سونیا منو اللہ کہنے والا کوئی نہ ہوئے گا منو مالک منن والا کوئی نہ ہوئے گا ہودیاں ضربہ لان والا کوئی نہ ہوئے گا لم یلد ولم یولد وظیفے کرنے والا کوئی نہ ہوئے گا اے محبوبہ او تو کوئی بھی نہیں ہوئے گا ایک میں ہوواں گا او دو بھی میں تیری ذات دا ذکر کردہ ہوواں گا کائنات لیو اللہ کہہ رہا ہو تو کوئی بھی نہیں ہوئے گا ایک میں اللہ باقی ہوئے گا وَيَبْقَا وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ تیرا اللہ باقی ہوئے گا ادو بھی میں تیرا ذکر کردہ ہوں گا کائنات لیو آج تواڈی اس جامعہ مسجد چھوٹی جودے والی دے اندر حضور دے ذکر دی محفل سجی ہوئی ہے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے اے لوکاں ادھر تو مراد ہے نہیں آج نبی دا ذکر شروع ہے یا ایک مہینہ پہلے دا شروع ہے ایک سال یا 50 سالہ دو حضور دے ذکر دا آغاز ہویا ہے کائنات لیو حضور دا ذکر کوئی ایک سال دی ایجاد نہیں 50 سالہ دی ایجاد نہیں ایک صدی یا 5 صدیاں دی ایجاد نہیں اوے لوگوں ایک 1400 صدیاں تو جاری نہیں ہویا اے ذکر کی دوندہ جاری ہے جدو زمین بھی نہیں سی آسمان نہیں سی نبی رسول پیغمبر نہیں سن کائنات وچ کوئی چیز ہی نہیں سی ادو بھی حضور دا ذکر جاری سی داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نات خان اعظم چشتی بڑے کمال دی پنڈ کٹ گیا ہے بڑے کمال دی گل کیتی ہے اعظم چشتی آندا ہے ذکر نبی دا اس ویلے دا جدو کون مکانی بھی نہیں اسی نہ چند نہ سورج دے نہ تارے ادھر زمین و آسمانی بھی نہیں اسی آزم آدم حوا والا آزم آدم حوا والا ادھر نام و نشانی بھی نہیں سی عالم دین ایتھے آ جاؤ تشریف لے حضرات توجہ ہوئے اے مبارک ذکر سب تو پہلا اللہ تعالیٰ نے
اجتماعی طور پہ توجہ ہے، اجتماعی طور پہ اللہ کریم نے عالم ارواح ذکر کیا ہے، اجتماعی طور پہ اللہ نے عالم ارواح ذکر کیا، تمام انبیاء دی ارواح نو جمع کر کے ذکر اس تو پہلا بھی موجود سی۔ سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھا۔ شکیل چیمہ صاحب نے سرکار دیا سونیاں سانیاں تو انہوں ناتا سنائیاں نے تو آڑی بڑی توجہ سی، ہن قرآن اتر ڈبل توجہ رکھ کے سنو، قرآن قرآن ہی ہے، سنو قرآن۔ عالم ارواح اللہ نے انبیاء دی ارواح نو جمع کر کے آکھیا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اے نبیاں دیاں روحو آج میرے نال وعدہ کر لو، اے مولا وعدہ کی کرنا ہے۔ فرمایا جدو میں توانو شانہ دے کے گلنا، رسالتہ دے کے گلنا، مقام تے عزتاں تے بلندیاں درجات دے کے گلنا تو تواڈیاں شانہ تے ڈنگے بجدے ہون، لوگ تواڈے کلمے پڑھدے ہون، ہر طرف تھوڑا چرچا عام ہو جائے۔ ہاں مولا پھر کی کریے؟ اللہ نے فرمایا ادو تواڈے وچ میرا شانہ والا رسول آ جائے، ادو اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا جائے۔ حضرات کل نبیاں نے وعدہ کر لیا، عالم ارواح وچ اقرار ہو گیا۔ کی ہویا؟ آدم علیہ السلام آئے، میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے، نوح علیہ السلام آئے، میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے، شیس علیہ السلام آئے، میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے، ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے، میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے۔ او لوگو اعلیٰ حضرت الشاہ امام احمد رضا بریلوی دی روح وجد وچ آئی، کمال کی ترجمانی کر کیا ہے ملک کون میں انبی یا تاجدار، ملک کون میں انبی یا تاجدار، ملک کون میں انبیاء تاجدار، تاجداروں کا یہاں کا ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو، اعلیٰ ہمارا نبی۔ نوجوان بولو آنکھوں سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو، اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو، اعلیٰ ہمارا نبی۔ جڑے چپ چپ رہو، حضور دی عاشق صرف بول کے آکھو سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا۔ اے جننے بزرگ بیٹھے نا، یہ جڑے بزرگ بیٹھے نے اچھی پڑھن، درمیانہ پڑھن، موج پڑھن، جی میں مرضی پڑھن، انہاں بزرگاں نو کھلی چھٹی ہے، انہاں کو تو ملانی ہے دعا۔ میرا نظریہ ہے جتھے سکول تے کالج دیاں ڈگریاں کم نہیں کر دیاں، اتھے بزرگاں دیاں دعاواں کم دے جاندیاں۔ انہاں بزرگاں کو تے دعا لینی ہے، آج جڑے پیکج والے بیٹھے ہو نا 3 گھنٹے والے، 3 گھنٹے دا پیکج لا کے نہ زبان تھک دی، نہ کان تھک دے، نہ تھلو بننا تھک دے، ادو گناہ ہی گناہ کھٹی جاندے ہو۔ ذرا چشتی دے نال بھی ادھے پونے گھنٹے دا پیکج مدینے لا کے ویکھو، کئی گناہ تپ جان گے۔ آکھو سب سے اعلیٰ ہو، اعلیٰ
بھی سب سے بالا ہو آلہ. خالی لب نہیں ہلانے، سینے دا زور بھی لانا ہے، اچھی بولنا ہے، آہستہ نہیں، صرف لبانو جنبش نہیں دینی، سینے دا زور بھی لانا ہے. آنکھوں سب سے آلہ ہو آلہ. میں تو انو اے نہیں آکیا ہاتھ چکو، اے نہیں آکیا بازو لکھ رہا ہو، یہ تھوڑی اپنی محبت ہے. اپنے عشق وچ تسی اپنے ہاتھ لہرا رہے ہو، بازو لہرا رہے ہو، لیکن جدو نعت مصطفیٰ پڑھ دیاں لوگ اپنی مرضی نال ہاتھ چکن، اپنی مرضی نال بازو چکن، ادو سانو یقین ہو جاندہ ہے اے بندے نہیں بول دے اندرو حسین دے نانے دا دیتا ہویا ایمان پیا بول دا. آنکھوں سب سے آلہ ہو آلہ ہمارا نبی، سب سے آلہ ہو آلہ ہمارا نبی، سب سے بالا ہو آلہ ہمارا نبی، سب سے آلہ. نوجوانہ والی آواز میں تہاڈی آواز سنن واسطے چپ کیتا. پڑھو ذرا سب سے اعلیٰ. چلو ایک کام اور کر لینے ایک کام اور کر لینے اسی چھوٹے چھوٹے ہونے سے نا سکولے پڑھ دیں تسی تے ایڈے ہی ہو گئے. اسی میں جدو سکولے پڑھنا نا چھٹی دا ٹائم ہوندہ سی نا تے ٹیچر آندے سن چلو بھائی 2 لینا بناؤ تے 15 منٹ چھٹی چ رہ گئے نے تے 2 لینا بناؤ تے پہاڑے پڑھو، ایک ادھر لین ایک ادھر لین. تے جیدی آواز زیادہ ہونی نا، جیدی آواز زیادہ ہونی ہے او ٹیچر نو شاباش لگنی، ایس لین دی بھائی شاباش، اے اچھی بولے نے. ادھر لے بندیاں دے ہون لگ جاندہ پتا، ادھر دیاں دے بھی لگ جاندے ہیں، کیونکہ ہون جڑا سا پہاڑا پڑھنا ہے نا اے وے نبی دی عزت دا. اے پتا پہ لگ جانا کیڑا کیڑا اندروں پہ پڑھ دے. سب سے اعلیٰ ہو اعلیٰ بھی سب سے بالا بھی سب سے بالا. سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا. سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ. نہیں تو میرے پیر اللہ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ نے بڑے کمال دی ترجمانی حضور دا حسن و جمال تک تک اس طرح کیا ہے. مکھ چند بدر شاہ شانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی ظلف تے اک مستانی ہے، مخمور اکھی ہن مدبریاں. اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہانا کھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بنیاں. سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا. کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا. ایتھے مولوی 1.5 سال وچ 1.5 گٹھ داڑھی رکھ لیندے، ایڈی لمبی داڑھی رکھ کے آندے نبی میرے ورگا میں نبی ورگا، نبی بشر میں بھی بشر، نبی میرے ورگا میں نبی ورگا. میں آکھیا اے مولا جی تسی تے اپنے ابو ورگے نہیں ہو سکتے،
تسی میرے محمد ورگے کیویں ہو سکدے ہو؟ اے ملا ایتھے تے جنہاں نے زندگی چ کدی تہجد بھی نہیں چھڈی وہ کہہ گئے نے کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جا لڑ یہاں سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ۔ چودھری صاحب نے منو بلایا ہے ساڑی مسیح تے تقریر کر جاؤ، میں آیا میں تقریر کر رہا زور تواڈے کول بھی نہ لاؤ پر تسی ہزے اونج دا لایا نہیں کیوں زور تواڈے کول لوانا پیا؟ ایک دن میں بھی مرنا ہے تساں بھی مرنا ہے قبر چ جانا ہے قبر وچ 3 سوال ہونے نے پوچھیا جانا ہے دس تیرا رب کون ہے جواب نہ آیا تے خیر صلی دوسرا سوال دس تیرا دین کیڑا ہے جواب نہ آیا تے خیر صلی اگوں تیسرے سوال تو پہلا دیدار مصطفیٰ کرایا جانا ہے۔ تیسرا سوال تیسرے سوال تو پہلا دیدار کدا آمینہ دے لال تیسرے سوال تو پہلا دیدار اے موت جڑی ہے نا موت یہ کل ڈر دینے عیسائی ہندو سکھ کھتری کافر منافق مشرک مومن نہیں ڈر دا حضور فرماندے نے مومن جدو موت نو ملدا ہے تے مسکرا کے ملدا ہے وہ کیوں نہ ملے زندگی چ حضور دا دیدار جے نہیں ہویا تے موت ایک پل ہے جنہیں قبر وچ مصطفیٰ دا دیدار کرا دینا۔ حضرات فلانا بندہ فوت ہو گیا ہے وہ فوت ہو گیا ہے آہو چلو پھر انہوں غسل کراؤ انہوں کپڑے نویں پواؤ تے چٹا لٹھا چمکدار کھڑ کھڑ کردہ ہوئے انہوں چٹا لٹھا پواؤ وہ ایڈی تیاری کیوں کرا رہے ہو وہ حضور نو جو ملنا ہے سرکار نو جو ملنا ہے موت ایک بولے ایک بہانہ ہے۔ حضرات تیسرے سوال تو پہلا دیدار مصطفیٰ کرایا جانا ہے کہ دیدار کرا کے پوچھیا جانا ہے ما کنتا تقول فی حق حاضر رجل اے جڑی شخصیت پہ آوین ہے انہاں دے بارے دنیا دے کی آندہ ہونا سے ہے اسی تے جناب کامل پیر وے کے مچل جانے ہاں پر جتے زیارتی نبیاں دے پیر دی ہونی ہے اساں تک تک کے ایک ہوئی گل کہنی ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ سب سے بالا ہو اعلیٰ سب سے بالا ہو اعلیٰ یوں تو سارے نبی ہاں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ بھی سب سے بالا ہو اعلیٰ سارے نبی میرے تے توڑے نبی دا ذکر کر دے رہے عیسیٰ علیہ السلام آئے انہاں کیا مولا نبوت دیتی یا تیری مہربانی کتاب دیتی تیری مہربانی ایک اور کرم فرما عیسیٰ مانگ کی چاہی دائی یا اللہ منو کدی آخر الزمان نبی دا غلام بنائے نا اللہ نے عیسیٰ علیہ السلام دی دعا قبول کر لئی تو زندہ آسمانہ تو اٹھا لیا قرب قیامت عیسیٰ علیہ السلام زمین تے آؤں گے بڑے فخر نہ سینہ تان کے کہن گے او کائنات مسلمانوں عیسیٰ ابن مریم اینا لطف کتاب دی ہوندیاں نہیں آیا اللہ نے میں نشانہ پڑھیاں عطا کیتیاں دی مہربانی کتاب عطا کیتیاں دی مہربانی
موجزات کمالات عطا کی تھی دی مہربانی اینا لطف کتاب دے ہوندیاں نہیں آیا نبوت دے ہوندیاں نہیں آیا جنہ مزہ اج مصطفیٰ دی غلامی میں چاہ رہا ہے سجنا منو تے تینوں اڈیکنا نہیں پیا راما چ کھلونا نہیں پیا دنیا تے آئے ہیں تنہالی صدو آفدرانو صدو کاری صاحب نو او کوئی اذان پڑھنا والا صدو کان وچ اذان جی تو پڑھی گئی بچے نے سنی میں سنی تسا سنی الحمدللہ روح بھی خوش ہو گئی سن کے نا قرآن آندی یا اللہ تیرا شکر ہے منو نبی دے عاشقاں دے ویڑے وچ کلے آئی رب دی توحید دی آواز تے رسالت دی آواز کنا چ پئی تواڈے کنا چ بھی پئی تواڈے کنا چ بھی پئی میرے کن اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اے یزان جی تو حضرت بلال حبشی نے حضور نے حکم فرمایا نا چل بلال کعبہ آزاد ہو گیا ہے فتح کر لیا چڑھ کعبے دی چھت بلال چڑھے کعبے دی چھت تے تو کدی ادھر ویکھن کدی ادھر ویکھن کدی ادھر کدی ادھر سرکار نے فرمایا بلال کی پیا وینا ہے حضور اگے روز تھلے کھلونا سا تے منہ کرنا سا کعبے ال اج کعبے دے اتے ہیں اج منہ کدھر کرا فرمایا اج کعبے دے کعبے محمد والا منہ تو جیدو جناب حضرت بلال نے حضور وال منہ کر کے اذان پڑھی تو مکے دے کافر کی آندے نے آواز سنی جی آواز ایک پہچانی آواز ہے اویا ہو چپ کر جاؤ او کالے رنگ والا بلال ہے امیہ دا نوکر دے غلام او ویکھو دی شان کنی ہے کعبے دے اتے محمد نے چڑھا دیتا ہے حضور نے چڑھا کے کعبے تے دسیا کافرو جڑا خدا دی توحید نو مننے نبی دی رسالت دا اقرار کرے ویکھو اچھا کٹا ہو جاگا بلال نے جدو اذان پڑھی تے درو دیوار مکہ دے گونجے تے شاعر نے خوب عکاسی کر کیا ذرا ٹھہر جا معزز میرا دل لرز رہا ہے ذرا ٹھہر جا معزز میرا دل لرز رہا ہے تیری شور مستضاں میں کہیں کعبہ گر نہ جائے تیری شور مستضاں میں حضرات وقت گزریا زمانہ جہلیت آیا او زمانہ آ گیا جدو ماں نو تے باپ نو مکے دی منڈی چ نیلام کیتا جا رہا ہے بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہا ہے تاریخ دیاں کتاباں چ نام ایک ہوندا ہے دہیہ قلبی اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے ایک دن میرے کریم نبی دی بارگاہ چ حاضری دین پہ آوے تے پورا پیر تھلے نہیں لاندا پیراں دا اگلا پبا پنجا لگا کے ٹردا ہوندا ہے حضور دی بارگاہ چ آیا سرکار نے فرمایا دہیہ کی گل ہے اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا ہیں اندہ حضور اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو لو بے ڈرنا کدلے میرے پیران دے تھلے آ کے مر نہ جائے تو میں قیامت علی دن جواب دے ہوں حضور نے فرمایا دہیہ تینوں خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا ہے پر وہ جڑی 5 سال دی بچی زندہ دفن کیتی یا او دا تینوں کدی خیال نہیں آیا اندھے حضور جیدو بچی دا خیال ہوندہ ہے نا میرا دل خون دے انسر ہوندہ ہے جسم دے رونگٹے کھڑے ہو جاندے ہیں اللہ دے نبی نے فرمایا دخیا منو تے تیری زندگی دی ساری ہسٹری دے ایک لمحے دی خبر ہے اے میرے غلام بیٹھے نے انہاں نو واقعہ ماجرہ سنا
किवें किवें अपनी बच्ची लैके गया है, अपनी बच्ची नूं जिंदा दफन तरगोर कीता ही। आंदा सोनिया जमाना जहलीयत, मेरे घर के अंदर आने वाला एक मेहमान सी। आंदा मैं अपनी बीवी नूं आखिया अगर बेटा पैदा होया उन्होंने पाल पोस के जवान कर लई, अगर बेटी पैदा हुई उन्होंने जिंदा तरगोर कर लई। तो मैं 5 साल वास्ते ईरान यमन यमामा के अंदर सफर तजारत जा रहा। आंदा मैं बीवी नूं हुक्म दे के चला गया, 5 साल ईरान यमन यमामा के अंदर सफर तजारत करता रहा। आंदा जो 5 साल तो बाद मैं वापस आया, अपने मकान का दरवाजा खटखटाया, अंदर दाखिल होया, अगे 5 साल की उम्र की बच्ची भी टहल दी है। आंदा मैं अपनी बीवी नूं पूछया ये बच्ची कौन है? उन्हें आख्या तेरी बेटी मैं जन्म दिता है। आंदा मैं तो तेनू हुक्म दे के गया सा, बेटा पैदा होया उन्होंने पाल पोस के जवान कर लई, बेटी पैदा हुई जिंदा तरगोर कर गई, तेनू मेरा हुक्म याद नहीं सी। अगों दी बीवी आंदी है ए दगिया मैनू तेरा हुक्म याद सी पर मैं की कर दी, मैं एक मां सा, मेरे अंदर एक ममता है, पर तू की जाने ए मां दी ममता किस चीज का नाम है? ए मां दी ममता दुनिया दी लालच तो पाक, ए मां दी ममता दुनिया दी बनावट तो पाक, ए मां दी ममता दुनिया दी सजावट तो पाक, ए मां दी ममता दुनिया दे तमे तो पाक। ओ लोका जिन्हों दुनिया दे किसी जगह ते सुकून न आवे, ओ बाप दी मुहब्बत सीने च लैके मां दिया कदमां नाल चिमट जाए, अल्लाह सुकून दी दौलत अता फरमा देंदा है। हजूर ने फरमाया दखिया फिर अंदा हजूर मैं बीवी नूं गुस्से होया, तू तो मेरी नक कटवा दी है, रिश्तेदार कि शक्ल सूरत लैके जावा, मुहल्लेदार मैनू वेख के की आखन गई, साडियां बच्चियां जिंदा दफन करता रहा ते अपने घर बच्ची जिंदा जवेद मौजूद है, जल्दी कर इनू हुणे गुसल करा, कपड़े पहना, अजे दफन करके अपनी इज्जत बहाल करांगा। ओदी बीवी ने हाथ बन ले, दखिया मेरी बच्ची ना लैके जाई, बड़े लाडा नाल पाले मां ते मां होंदी, मेरी बेटी ना लैके जाई, मैं बड़े लाडा नाल पाले बड़े लाडा नाल परवरिश की, एक ना सुनी गुस्से होया, ओदी बीवी डर दे मारे बच्ची नूं निखलान वास्ते लै गई, कदी निखलांदी है कदी रोंदी है, मां कदी बेटी नूं सीने ला लैंदी, बच्ची मां दा रोना वेख के आंदी ए मां अज तेरा अजीब निखलाना है, अज तक तू इंज दा नहीं निखलाया, मां तेरे रोण दी वजह की है? मां दिल ही दिल के अंदर आंदी है नी बचड़िए मैं सदके जावा तेरे तो वारी, तेनू नहीं पता ज तेरे नाल की बीतनी है, मक्के दे कानून ते असूल मक्के दी रिवायात बच्चियां नूं जिंदा दफन कीता जांदा है, कायनात लियो हजूर ने फरमाया दखिया फिर आंदा सोनिया मेरी बीवी गुसल करा के कपड़े पहना के बच्ची नूं बाजुआं च लैके बैठी भी रोवे, आंदा मैं बच्ची नूं बाजू तो पकड़िया लैके दरवाजे बाहर निकलन लगा, आंदा कि मेरी बीवी खलो गई, बच्ची दी ढाल बन गए, मेरी बच्ची ना लैके जा, आंदा मैं बीवी नूं धक्का मारिया, बच्ची लैके दरवाजे बाहर गलियां बाहर मक्के दियां उच्चियां पहाड़ियां ते चढ़ गया, आंदा मैं कड़ा खोदना शुरू किया, बच्ची आंदी है बाबा 5 साल तो बाद आया, आउंदियां मेहनत मुशक्कत वाला काम शुरू कर लिया, पथरेली जमीन सख्त जमीन, चल कर चल अज आराम कर ले, एक काम कल कर ले, काश मैं तेरी बेटी की जगह पे बेटा होगा, तेनू ये मुशक्कत ना करन देंदी, इस मुसीबत विच ना पैण देंदी। ओए लोको छोटी जोधे वाले दे रहने वाले हो सुनो जरा, सियालकोट दे बासियो मैं तरीके मक्का चो पढ़ रहा, हजूर ने फरमाया दखिया तेनू बच्ची दी मुहब्बत का एहसास जुमलियां ते
एहसास। आंदा नहीं आका मैं गड़ा खोदा रहा। आंदा बच्ची रो कहती रही मैं गड़ा खोदा रहा। आंदा फिर जा एक पत्थर ते पै गई, मैं गड़ा खोदी जावा। अद्धा गड़ा खोद लिया, चेहरे ते पसीना, कपड़े पसीने नाल भर गए। आंदा मेरी बच्ची उठदी है, करीब आउंदी है, करीब आके अपने सिर ते दुपट्टा ला लैंदी है ते मेरे कंधे ते हाथ रख के आंदी ए मेरे पापा वेख तेरे कपड़े पसीने नाल भर गए नहीं, तेरा चेहरा पसीने नाल भर गया। ए पापा रुक जाओ, मैं तेरा चेहरा साफ करनी आ, पसीना साफ करनी आ। आंदा मैं बच्ची नूं गुस्से होया, हट के बैठ, मैनू अपना काम करन दे। बच्ची नहीं जानदी एक गड़ा ओदे वास्ते खोदिया जा रही है। आंदा मैं बच्ची नूं गुस्से होया, बच्ची डर गई, सहम गई। आंदा जा फिर पत्थर ते बैठी, इंज दोवें हाथ रुखसार ना रख के ना, आंदा मेरे वाल वेखी जाए, मासूमाना अंदाज ते मेरे वाल वेखी जा रही। आंदा मैं गड़ा पिया खोदना। आंदा जो मैं सारा गड़ा खोद के बाहर निकले, आंदा मैं अपनी बच्ची नूं आवाज मारी, बच्ची दौड़दी आई। आंदा मैं जमीन दे गड़े च धक्का मारिया, बच्ची गिर गई, मैं उतो मट्टी पान लग पिया। आंदा बच्ची रोंदी है, चीखा मारदी है, ए पापा ना मट्टी पा, मैं तेरी बेटी हाँ। बाबा पत्थरीली जमीन, पत्थर आउंदे ने सिर ते लगदे ने, दर्द होंदी। ए मेरे अब्बू ना मट्टी पा, मैं तेरी बेटी हाँ। दिया नाल इंज दा सलूक नहीं करीदा। ओए दुनिया वालियो, दिया ते पराइयां होंदियां ने, अज नहीं ते कल, कल नहीं ते परसों इन्हां दियां ने विद्या होना ही होंदा। तुसी भी अपने घरां विच किसी मुकाम ते कमी पेशी हो जाए, वो दियां नूं उच्ची ना बोलिया करो, इन्हां नाल उच्ची गल ना करिया करो। इन्हां दे दिल बड़े नरमो नाजक होंदे ने, जिदों पराइयां हो जान पता नहीं किन्ने गम ते दुख बर्दाश्त करने नहीं। कम अज कम मापियां दे घरां विच दे सुखी रहन। ओए लोको दियां पराइयां होंदियां ने, अज नहीं ते कल, कल नहीं ते परसों बहना ने विद्या हो जाना होंदा। ओ दरिया दी बेटी आंदी है, ए बाबा मैं तेरी बेटी हाँ। दिया नाल इंज दा सलूक नहीं करीदा। मैं 5 साल मां दी गोद विच रही हाँ, मेरी मां ने एक तकलीफ नहीं आन दी। तू किड्डा जाबर ते जालिम बाप है, अज ही आया, अज ही जुल्म करन लग पिया। ए बाबा ना करना, मैनू ले चल, मेरी मां रोंदी होनी, मेरी मां इंतजार कर दी होनी। ए मेरे बाबा, हजूर ने फरमाया दखिया तेनू बच्ची दे बोलां दे कोई एहसास कोई ख्याल? आंदा नहीं आका, मट्टी डाली जा रही हैं। अद्धे नालों ज्यादा जो आंदा बच्ची दनस गई ना, अद्धे नालों ज्यादा। आंदा छोटा जिहा कद, छोटी जिनी उम्र, छोटे छोटे हाथ, इंज बच्ची ने बन ले ते बन के इंज सिर वाले पासे रख, इंज करके आंदी है मेरे अब्बू मेरे हत्थां जुड़ियां दा ख्याल कर। ओए दुनिया वाली, अज मेरी तेरी बेटी, मेरी तेरी बहन हाथ जोड़ के आ जाई। ए बाबा, ए भाई, मेरी एक फरमाइश पूरी कर दे। हाथ जोड़ के अर्ज करनी आ, बाप दा भरा दा कलेजा फटन नूं आएगा। नीति ये हाथ ना जोड़, उंज गल कर, तेरी फरमाइश पूरी करांगे। हाथ ओ कुड़ियां जोड़ दियां नहीं जिन्हां दे सिरां ते प्यो ना हो।
ہاتھ او کڑیاں جوڑ دیاں نہیں جنہ دے سرہ دے ویر نہ ہومن ہاتھ او کڑیاں جوڑ دیاں نہیں جڑیاں یتیم ہو جاون اوے دنیا والیو آج میری تیری بیٹی کتنی بھی پریشان ہو گئی تے جدو باپ بیٹی نو پیار دین لگیا او دا سر سینے نہ لا لوے تے بیٹی ہر غم بھول جاندی ہے ہر دکھ بھول جاندی ہے اپنیاں بیٹیاں دے سر سینے نہ لا کے بچیاں دے غم بھلانا لیو دکھ بھلانا لیو ذرا داخیہ دی بیٹی دا خیال کریا جی اینج دومی ہاتھ جوڑ کے سر دے رکھ کے کہہ رہی اے میری ابو ہون میں تینوں منع نہیں کر دی مٹی ڈال کے جائی دب دنس کے جائی تسلی نل جائی صرف جاندیاں ایک سوال کرنیا ایدہ جواب دے جا داخیہ رک گیا بچی بہول کے آندی ہے اے پاپا جاندیاں اے تے دستا جا تیری بیٹی دا قصور کی ہے اے پاپا کس جرم دی سزا ہے کس خطا دی سزا ہے ایک نہ سنی مٹی ڈالن لگ پیا صحابہ نے جدو ایک گل سنی صحابہ دیا چیخاں نکل گئیاں نبی پاک دیا کان نم ہو گئیاں غلام داخیہ ہے سونیا سانو تے بچیاں دے مقام دا پتہ نہیں سی اے تے تسی آئے ہو تسا دسی ہے ماں دا مقام باپ دا مقام تسا دسی ہے اوے لوگو دیاں دیاں ہونو تے غم و غصہ نہ کریا کرو اے زخمت نہیں اے دیاں اللہ دیاں رحمتاں بن کے اوندیاں نے آقا اسی تے باپ نلام کرنے سا تسا دسی ہے اوے لوگو باپ نلام نہ کرو ایدہ چہرہ بیکھو اللہ کعبہ بیکھر دا ثواب دے گا حضور اسی ماما نلام کرنے سا تسا دسی ہے اوے لوگو رب نے جنت عرش مولا دے بنائیے آقا تسا جنت مہا دیا قدمہ دے تھلے سجا دیتی ہے حضور اے سارا کرم تو آڈا ہویا ہے تو آڈی مہربانی ہوئی ہے شاعر نے ایسے مقام دے بڑے کمال دی ترجمانی کر کیا ہے اس کرم کا کروں شکری کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا لمحہ لمحہ ہے مجھ پر نبی کی عطا دوستو اور مانگو میں مولا سے کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا ایک چھوٹی خوش نصیبی حضور دے غلام بن گئے این و زمانہ جہلیت جدو ماں تے باپ نو نلام کیتا جا رہے سی دیاں زندہ دفن کیتیاں جا رہی ہیں این اس ویلے حضور پاک دی جلوہ گری آمد دا ویلا ہو گیا حضور دی امی جان سجدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ آندیاں نے نور مصطفیٰ میرے پتنے پاک پہ چایا پہلے مہینے فرماندیاں نے رات نو ستی ایک بزرگ آئے لمبا قد سفید لباس میں نہیں جان دیئے کون نے آندیاں نے میں پوچھیا پاپا جی تسی کون ہو آواز آئی نی بیٹی آمینہ میں تیرا بابا یادما تینوں مبارک دینا آیا ماں تو نبیاں دے سلطان دی ماں بنن والی اور میں حضور پاک دا میلاد پڑھن لگا نالے جمعہ نالے سرور لگو شاہ عبد الرحیم محدث دہلوی عبدالحق محدث دہلوی آندے نے جڑا نبی کریم دا میلاد خوش ہو کے کرے تے کرائے سنے تے سنائے اللہ تعالیٰ دی زندگی دے کئی گناہ معاف فرما چھڑ دے حضور دی امی جان فرماؤں نے دوسرے ماہ نوح دی زیارت تیسرے ماہ شیش دی زیارت چوتھے ماہ ابراہیم دی زیارت پانچواں ماہ لگ گیا ایک رات نو ستی
تے مینوں آواز پہ آوے اللہ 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 فرماندیاں نے میں اٹھ کے بہ گئی میں ویکھن لگ پئی میرے کمرے وچ کون ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے مینوں کوئی نظر نہیں آیا میں سین وچ ٹر گئی شاید ایتھے کوئی ہوئے میں اوتھے گئی تھی اوتھے بھی کوئی نہ آسمانہ ور رخ کر لیا اے مولا میرے کمرے چ بھی کوئی نہیں میرے سین وچ بھی کوئی نہیں تیرا نام کون پیا جپدا ہے اللہ اللہ کون پیا کردا ہے آواز آئی نی آمینہ اے کوئی اور نہیں تیرے پتن اندر میرا یار جڑا اللہ اللہ پیا کردا ہے ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے سبحان تشریف لے بسم اللہ اندری صاحب بھی آگے ماشاءاللہ اچھا ٹھیک ہے ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ اندری صاحب انہاں صرف اس گل تو میرا پیار ہے کہ انہاں حضور دی نعت پڑھائی باقی انہاں دی سیاست نہ تے میرا کوئی غرض نہیں نہ میں سیاسی آدمی ہاں تے نہ میرا سیاست نہ تعلق ہے ساڈا تعلق صرف حضور دی نعت نال ہے میں بالکل غیر سیاسی آدمی ہوں میرا کسی سیاسی جماعت نہ کوئی تعلق نہیں میں حضور دی غلام می والی پارٹی وچ ساڈی پارٹی مدینے والی پارٹی ہے انہاں اس پارٹی واسطے نعت شروع کرائی تے ساڈے دل بڑے پروان ہو گئے چڑھ گئے خوش ہو گئے اچھا سنو ذرا مسلمانوں حضور دی امی جان سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمنہ فرماؤندیاں نے 5ویں ماہ تو لے کے 9ویں ماہ تک منو اللہ اللہ دی آوازاں بھی ہوندیاں رہیاں ویلا گزردا گیا آپ فرماندیاں نے ایک دن میریاں سہیلیاں آ گئیاں سہیلیاں آئیاں آ کے آندیاں نے نی آمنہ چل کھو تو پانی لے آئیے چودھری الطاف صاحب حضرت آمنہ دیا نے سہیلیاں کہندیاں نے نی آمنہ چل کھو تو پانی لے آئیے میں اپنی سہیلیاں دے نال جانیاں اور میرے تو اگے اگے ٹردیاں جاندیاں نے یکدم پیچھے آ جاندیاں نے میں آنیاں نی سہیلیو یکدم پیچھے کیوں آ گئیاں آندیاں نی آمینہ جدو تیرے اگے ٹرنیاں ماں سانو سورج دی تپش پہندی ہے جدو پیچھے آنیاں ماں سانو سکون دی دولت مل جاندی ہے حضور دی امی جان فرماؤندیاں نہیں میں کھو تے پہنچنی ہاں میں بھی نہیں کی ہاں میریاں سہیلیاں کھو وچ ڈول سٹ دیاں نے پانی پر دیاں نے باہر کر دیاں نے لے کے ٹر جاندیاں نے پر جدو میری واری ہوندی ہے میں کھو دے قریب ہونیاں پانی اچھل کے میرے قریب ہو جاندا ہے حضور دی امی جان فرماؤندیاں نے جدو میں پانی لے کے واپس آنیاں میریاں سہیلیاں پتھریلی زمین تے چل رہیاں نے گھڑے برتن چکے ہوئے نے میں بھی اونا پتھرہ تے آ رہیاں او پتھرہ دیا نوکا تے ٹوکا میریاں سہیلیاں نے چپ دیا نے کوئی سجے ڈول دی ہے کوئی کھپے ڈول دی ہے میں بھی اونا پتھرات ٹردی جانیاں جڑا پتھر میرے پیر دے تھلے ہوندا ہے او گئی پتھر نرم ہو جاندا ہے حضور دی امی جان فرماؤندیاں نے ویلا گزردا جاندا ہے او ویلا قریب تر قریب آیا حضور پاک دی ولادت دا آندیاں نے مینوں اثار محسوس ہوئے حضور دی ولادت ہے میرے کول کوئی سہیلی نہیں کوئی دایا نہیں کوئی عورت نہیں میں بڑی حیران تھوڑی جی پریشان آپ آندیاں نے تھوڑا جا ویلا گزریا 4 بیبیاں میرے کول آ کے بیٹھ گئیاں میں پوچھنیاں نہیں تسی کون ہو ایک آندی میں حوا ایک آندی میں آسیہ ایک آندی میں مریم ایک آندی میں حاجرہ نی آمنہ تینوں مبارک ہوئے اسی تیرے لال دیا ایتایاں مائیاں بن گئے آیاں حضرت آمنہ دیا نے پھر 10 حورا آ گئیاں انہاں میرا طواف کیتا میں نے ایک شربت دا پیالہ دیتا رنگت دودھ والی
پیتا دے شہد نالوں زیادہ میٹھا مینوں تسلی ہو گئی تھوڑا جیا ویلا گزریا خارجا منی نور میرے پترے پاک جو نور خارج ہویا یعنی حضور دی ولادت ہو گئی سرکار دی جلوہ گری ہو گئی حضور دی امی جانا دیا نے چونکہ سرکار دی آمد گئی میں وہ نہیں کیا اینا نور پھیلیا مشرق نور مغرب نور شمال نور جنوب نور ہر پاسے نوری نورے نور کیوں نہ ہوتا نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا جی نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا تجھے بھی کہہ لو نور ازلی چمک گیا غائب اندھیرا جڑے پڑھن ڈے ہو میں پیر مہر علی شاہ دے دردہ کدا ممبر رسول دے بے کے دعا کرنا اللہ جڑا پڑھے زندگی چ بار بار مدینے جائے حج بیت اللہ نصیب ہوئے پڑھو ذرا جی کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا جی کملی والا ہر تھاں سویرا پھر پڑھو کملی تھاں تھاں سویرا ہو گیا آنکھوں آنکھوں کملی نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا حضور دی امی جان آندیاں نے ہر طرف نور ہی نور پھیل گیا کائنات علی ہو حضور دی جلوہ کری ہو گئی حضرت عبدالمطلب آندے نے میں صبح گھروں باہر نکلیا خانے کعبے وال گیا میں کی میں جدوں قریب گیا میں جا کے ویکھیا کعبہ میرے مکان وال پیا چکدا ہے میرے مکان وال پیا چکدا ہے میں پوچھیا ہوئے کعبہ تینوں کی ہویا ہے اگو کعبہ بول کے آندا ہے اے بابا جی میں کیوں نہ جھکا ہن کعبے دا وی کعبہ آ گیا ہے حضرت عبدالمطلب آندے نے مینوں بڑا تعجب ہویا ایتھے کعبے دا بھی کعبہ کیڑا ہے آندے نے میں جیب وچوں چابی کڈی میں بیت اللہ دے دروازے دا تالا کھولیا کنڈا لایا اندر داخل ہویا جدوں میں اندر گیا میں وینا کیا او جڑے بت نے اندر جنے بت نے او سارے زمین تے ڈگے ہوئے نے منہ دے بل پہ ہوئے نے او بت سارے ڈگے ہوئے نے حضرت عبدالمطلب نے ایک بت نو پیر دا ٹھڈا ماریا ٹھڈا مار کے سیدھا کر کیا کیا او بتو تو آڈے نلاج کی بنی ہے اگو بت بول پیا بت بول کے آندہ ہے اے بابا جی کی تو انو دسی ہے ہن باطل مٹ جانے ہن باطل مٹ جانے ہن باطل مٹ جانے حق چھا جانے کیونکہ ہن اللہ دا آخری رسول آ گیا ہے تسی سارے زندہ باد عوام اہل سنت عوام اہل سنت پوری دنیا دے مسلمان ساری دنیا دے مسلمان تے مدینے دا تاجدار مدینے دا تاجدار تاجدار ختم نبوت
حضرت عبد المطلب آندے نے بت بولے، اے سجے کھبے دھیان رکھو کیڑا بت نہیں بولدا، بت بولے آگو سبحان اللہ۔ حضرت عبد المطلب آندے نے بت بولے بابا جی ہن باطل مٹ جانا ہے، حق چھا جانا ہے، کیونکہ اللہ دا آخری رسول آ گیا ہے۔ تساں کدی بت بولتے ویکھے نے؟ نہیں تساں کدی ویکھے ہو؟ سوریاں والی تواڈے نہیں اے نہیں بول دے، لیکن جے کوئی مگر اللہ دا ولی ہوئے پھر بتاں نو بلا بھی لیندے، صرف بلاندا ہی نہیں ٹرا بھی لیندے، صرف ولی ٹراندا ہی نہیں لڈو کھوا بھی لیندے، صرف لڈو ہی نہیں کھواندا لڈوان دا تھال بھی ہڑپ کرا لیندا ہے۔ پر ہووے مگر اللہ دا ولی مندریاں پان والا بھی پیر نہیں، کڑے پان والی پیڑی شکل والا پیر نہیں، حضرات عورتاں نال لمبے بال رکھن والا پیر نہیں، اوے بیبیاں کولوں گٹان والا پیر نہیں، او دی گل پیا کرنا وا جنوں ویکھیا اللہ یاد آ جاندا ہے۔ نہیں تے چلو اجمیر دے ٹلیاں دے خواجہ خواجگاں ہند الولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت الرحمان ہندوان نے پانی بند کر دیتا، اے بابا ساڑھے جناب کنویں تے تساں پانی نہیں لینا، فرمایا ٹھیک میں پانی نہیں لیندہ۔ ہن ہندو کہہ کے چلے گئے، خواجہ صاحب اٹھے بت خانے ٹر گئے، جڑا سب تو بڑا بت سی انہوں مخاطب کر کے آنے نے اے بت صاحب تھلے اترو، اگو بت کہندہ ہے بابا جی کی کرنا ہے؟ فرمایا لوٹا بھر پانی لیا، اور کی کرنا ہے؟ پھاڑ لوٹا لیا پانی، اس بت نے تھلے اتریا، انہیں لوٹا پھڑیا پانی لہن چلا۔ خواجہ صاحب نے فرمایا او پتا پانی میں بھی لیا سکنا وا، پر بندے بازار وچ لوٹا چک کے ٹر دے سونے نہیں لگ دے۔ بندے بازار وچ لوٹا چک کے ٹر دے سونے نہیں لگ دے۔ حضرات سمجھتے تسی گئے ہی ہو، لیکن توجہ دیا جائے بڑی قابل غور۔ بت باہر نکلیا ہاتھ وچ لوٹا، ہندوان پنگڑے پائے، انہاں کہا ساڑھا ہی لا جڑا کدی ہلیا نہیں، آج لوٹا پڑ کے ٹری جا رہی ہے، آج حرکت کری جا رہی ہے، آج چلی جا رہی ہے، ہندو اگے اگے پنگڑے پا رہے ہیں، بت ٹری جا رہی ہے۔ جدو ویکھیا تماشا بد گیا ہے، وہ بت بولیا تے بول کے آندا ہے ہندو تواڈی مت وج گئی ہے، کدی بت بھی ٹورے نے چپ کر جاؤ، ٹورن والا بابا بھی مگر یار ہے۔ جدو خواجہ اجمیری مگر بت آیا کنویں تے پانی لین، انہیں لوٹا وچ کیتا، بابا جی نے انگلی دا اشارہ کیتا، سارا پانی کنویں دا خشک ہو گیا۔ ہندوان دھیان ماریا کنویں خشک ہو گئے نہیں۔ حضرات ہندو پنگڑے پہن لگ پہ۔ ہن میں تاریخ دے الفاظ پڑھن لگا، اے اجمیر دی تاریخ ہے، ہندوستان دی تاریخ ہے۔ سنو ذرا انہاں کیا ہندوان نے آج ہمارے الہ صاحب تشریف لائے ہیں بت خانے سے نکل کے، ان کو آج پیاس نے بڑا ستایا تھا، وہ خود پیدل چل کے، کبھی تو انہوں نے حرکت نہیں کی، لیکن آج پیدل چل کے پوری حرکت، پوری قوت، پوری توانائی کے ساتھ وہ کنویں پہ خود تشریف لائے ہیں۔ ان کو پیاس نے بڑا ستایا تھا، وہ سارے کنویں کا پانی ہڑپ کر گئے ہیں، جو بچا کچا پانی تھا وہ لوٹے میں ڈال کے ساتھ لے گئے ہیں کہ جب کبھی پھر پیاس لگی لوٹے کو ہی منہ لگا کے پی لیں گے۔ اور بت کھلو گیا، انہیں کیا ہندوؤں تواڈی مت وجی ہے، کدی پتا بھی پانی پیتے نے، چپ کر جاؤ تسی نہیں جان دے، وہ پانی والا بھی بابا مگر کھلوتا کائنات علی ہو۔ اے بت بول دینے جے مگر کوئی اللہ دا ولی ہوئے، نیک تے مقرب بندہ ہوئے۔ حضرت عبد المطلب آندے نے بت بولے اے بابا جی ہن باطل مٹ جانے، حق چھا جانے، کیونکہ ہن اللہ دا آخری رسول آ گیا ہے۔
اے تے خانے کعبے چ گلاں ہویاں ہن اندر پوزیشن کی ہے مائی آمنہ کہندیاں نے میں کمرے چ بیٹھ کے ملک شام دے محلات پئی وینیاں اونٹنا دیاں گردنا پئی وینیاں حضرت آمنہ کہندیاں نے ہر چیز مینوں صاف دکھائی دے رہی ہے کیوں نہ دکھائی دے دی آج میلاد نبی ہے کیا سہانا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے میں نبی ورگا میں آکھیا ملا جی کچھ تے خدا دا خوف کھاؤ کدی تساں اے نہیں آکھیا ابو جاہل میرے ورگا میں ابو جاہل ورگا کدی تساں اے نہیں آکھیا عتبہ شیبہ میرے ورگا میں انہاں ورگا ڈائریکٹ نبی دی برابری میں آکھیا ملا جی تسی تے پیر مرادیہ دی برابری نہیں تسی تے امام علی الحق دی برابری نہیں تسی تے پیر ملک شاہ دی تے تلے شاہ دی برابری نہیں امام غالب شہید دی برابری نہیں میں کہ تسی تے محدث سیال کوٹی حافظ عالم صاحب دی برابری چ نہیں کتے جا پیاندے ہو نبی ساڑھے ورگا بشر ہے نبی نور نہیں میں کہ ملا جی قرآن کی ہے اندر نور میں کہ اللہ کہندہ ہے اس کلام نو میں پہاڑا تے نازل کردہ ریزہ ریزہ ہو جانے سن کلام دا بوجھ پہاڑ نہیں سن چک سکدے یا اللہ کتے نازل کیتا ہی فرمایا اس قرآن نو میں نبی دے قلب اطہر دے نازل کیتا ہے یا اللہ 5 سپارے 10 15 20 فرمایا نہیں 3 سپارے اپنے محبوب دے قلب اطہر دے نازل کیتے نے نبی دے قلب دے یا اللہ کلام تیرا نور ہے مولویہ رولا پایا نبی بشر ہے ایک بشر دے سینے تے تیرا کلام کیویں ٹھہر گیا اللہ دا ملا ملوانیاں نو رولے پان دے انہاں دے رولیاں وال نہ جایا جے او لوکو میں نبی نو نور بھی بنایا ہے بشر بھی بنایا ہے نور اس واسطے بنایا ہے تاکہ او دے اتے میرا کلام ٹھہر جائے بشر اس لئے بنایا ہے تاکہ امت تک میرا کلام پہنچ جائے حضرات لوکا ایک نبی دی نورانیت رولا اللہ حضرت اشاہ امام احمد رضا نے گل مقدم کا چھڑی ہے کہ تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا اینڈ کرن لگا آخری جملے نے اچھی بول کے کہہ لو تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا آنکھو آنکھو تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا تو ہے تو ہے تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا آخری دفعہ اچھی کہہ لو تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا حضرات ساری رات بھی تقریر کردہ رہا اے مکنی نہیں اللہ تعالیٰ سلامت رکھے آباد رکھے السلام علیکم میں نکل کے آن لگا بیٹا تو اڑیا نہیں لو جی میں ان جانا کپورو والی کالا کمنا میں اجازت ہوئے تو میں ان نکل جاؤں تو سارے بیٹھا رہو استاد باہر آگے نے او ہون دعائے خیر اونا دے ذمہ سی ساڑھے استاد نے تے ساڑھے جند جان نے جان نشین حضور شیخ الحدیث حضرت قبلہ و کعبہ علامہ حافظ محمد حامد رضا صاحب اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے آباد رکھے شاد رکھے اور ہمیشہ تو اڈی خیر ہوئے ہیں
اور جتنے احباب قرب و جوار جو تشریف لے آئے ہو اللہ سب دا آنا جانا بیٹھنا سننا پڑھنا قبول فرمائے. وما علیہ الا البلاغ المبین. سارے استاداں دا استقبال کر لو تے نالے انہاں نوں پھر لے کے سٹیج تے دعا کرو. کتھے کو نہیں کتھے کو نہیں کتھے کو نہیں آگے نا کیا سبحان اللہ. چلو بھائی کھلوتے پڑھو نہیں دیر. تیری نسل پاک میں ہے بچا تو ہے عین نور تیرا سب گرانا تو ہے عین نور تیرا سب. اپنی جگہ تے سارے تھلے بہ جو استاداں دے اندر ہون تک حضرت صاحب اپنے کلمات بیان فرما دیں.